گھڑی روک دتی۔ میں 11:59 تے تاریخ بدلن توں پہلے ای راتیں گھڑی روک دتی۔ میں 11:59 تے تاریخ بدلن توں پہلے ای راتیں گھڑی روک دتی۔ کیلنڈر دے اک حاشیے تے پئے فروری دے مہینے چوں 14 دے ہندسے نوں اپنی پئی، تے محبت دا اکھر ای میں ڈکشنری چوں کھرچ کے مٹاندا رہیا دن چڑھن تک۔ محبت دا اکھر تے کی کھرچنا سی سگوں ورقہ پاٹا۔ محبت دا اکھر تے کی کھرچنا سی سگوں ورقہ پاٹا۔ اور جدوں ورقہ پاٹا تے بے شرم سورج نے فیر اوہ ڈھیٹھاں طرح منہ وکھایا۔ میں سڑکاں تے باغاں تے بینچاں توں اڑیے تیری یاد چکی تے کتی سیانف دی بازی ولیٹی۔ میں سڑکاں تے باغاں تے بینچاں توں اڑیے تیری یاد چکی تے کتی سیانف دی بازی ولیٹی۔ میں نظماں دی جھجر نوں وی مار کے ٹھڈ تے ڈول دتا تے ساری خدائی نوں دھتکار کے اوس کیفے چ آیا کہ جتھے تیرے نال شاماں لنگھائیاں تے ہن میرے حصے دی شام غریباں وی اوتھے پئی سی۔ تے ہن میرے حصے دی شام غریباں وی اوتھے پئی سی۔ میں پہلے تے بے شرم سورج دے منہ تے سیاہی ملی، فیر گلاباں دی بدصورتی تے وی ہسیا۔ بہت اچھے۔ میں پہلے تے بے شرم سورج دے منہ تے سیاہی ملی، فیر گلاباں دی بدصورتی تے وی ہسیا۔ میں ویلے نوں وی کھج کے گال کڈھی۔ میں ویلے نوں وی کھج کے گال کڈھی تے رنگاں، پرندے، ہوا، ہوش، تارے، خوشی، آرزوواں، امنگاں، امیداں، خیالاں تے خواباں نوں دھکے وی مارے۔ بہت اچھے۔ خوشی، آرزوواں، امنگاں، امیداں، خیالاں تے خواباں نوں دھکے وی مارے۔ وفا، تندرستی، صحت، رزق، شہرت، بصیرت، بصارت دا انکار کیتا۔ میں بدقسمتی، ساڑ ستی، مصیبت، نحوست، ملامت دا متھا وی چمیا۔ کتاباں، صحیفے، خدا، روشنی، شاعری، فلسفہ سارے اوتھے ہی سن۔ میں جدوں ہجر نوں اپنا ضامن بنایا، محبت دا دن سی، میں اپنے طریقے دے نال ہی منایا۔